جس سے ہے بحرِ جامِ انوار کا تلاطم، جس سے ہے بحرِ جامِ انوار کا تلاطم، محبوبِ کبریا کا وہ زیرِ لب تبسم۔ اس عابدِ حرا کی ترتیل و خامشی پر، اس عابدِ حرا کی ترتیل و خامشی پر قرباں ہے سب ترنم، صدقے ہے سب تکلم۔ قرباں ہے سب ترنم، صدقے ہے سب تکلم۔ اڑنے کو پر جو کھولے رہوارِ مصطفیٰ نے، اڑنے کو پر جو کھولے رہوارِ مصطفیٰ نے، حیرت میں تھے فرشتے اور کائنات گم سم۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں۔ رب دے ولی تے سچے عاشقِ رسول جناب حفیظ تائب ہوراں دا 94واں جنم دن پنجابی یونین دی چھتر چھاویں پنجابی تحریکاں دے مرکز پنجاب ہاؤس وچ منایا گیا۔ جس کی تسکین سے۔ اس روحانی اکٹھ دے پردھان جناب عبدالمجید منہاس ہوریں تے اچیچے پروہنے سیکرٹری اوقاف طاہر رضا بخاری ہوریں سن۔ جس کی تسکین سے روتے ہوئے۔ اس موقع اتے پنجابی ساہت تے تحریک نال جڑت رکھن والیاں بھرویں رلت کیتی تے آکھیا کہ حفیظ تائب ہوراں دا نعتیہ کلام اک مومن دے ایمان تے عشق دا اظہار اے۔ اوہناں دی کتاب دیکھو، کوئی وی کتاب دیکھو، اوہناں دا کلام سن لو تے میں ایہہ دعویٰ کرنا کہ جس طرح ذاکر، ذکر تے مذکور اک جگہ تے بیٹھے نظر آؤندے نیں۔ اللہ تعالیٰ دے پسندیدہ لوک ہوندے نیں جنہاں نوں ایہہ مقام حاصل ہوندا ہے کہ اوہ اللہ اور اس رسول دی ثنا بیان کردے ہے، اوہناں دی تعریف بیان کردے ہے، اور فیر کوئی رومی بن جاندا ہے، کوئی سعدی بن جاندا ہے، کوئی پیر مہر علی شاہ بن جاندا ہے۔ اک بڑی اوہناں دی مشہور نعت اے کہ گھڑی مڑی جی بھر آؤندا اے۔ گھڑی مڑی جی بھر آؤندا اے، یاد اوہ نور نگر آؤندا اے۔ اچھا، اک نا اردو کوئی مترجم جیہا نا آہندا جی، میں اس نعت دا، اوہ نیٹ تک دینا چاہ رہیا سی، آ وی گیا بلکہ اوہدا نا ترجمہ۔ آہندا اس لفظ دی سمجھ نہیں آؤندی کہ گھڑی مڑی کی اے۔ مینوں فیر اوہنے اپنے ولوں جیہڑا وی ظاہر اوہدا ذہن سی نا، آہندا بارہا، میں نہیں۔ میں کہیا ایہدا نہیں مطلب بارہا۔ فیر آہندا بار بار، میں کہیا ایہدا وی مطلب نہیں جو گھڑی مڑی اے۔ میں کہیا ایہہ اوہ جذبہ اے کہ روضہ رسول اس عاشقِ رسول نے ویکھیا تے وقت ساکت ہو گیا، جامد ہو گیا۔ اوہ گھڑی بار بار آ رہی، اوہ گھڑی مڑی، گھڑی مڑی، گھڑی مڑی۔ ایویں اس عاشقِ رسول دا اصل جذبہ۔ ایہہ ویر ساڈے جیہڑے چلے گئے نیں اس دنیا توں، حفیظ صاحب، ساڈے بڑے اچھے، تسیں ویکھیا اج وی اوہ دنیا توں روپوش ہوئے نیں لیکن اوہ زندہ نیں۔ سانوں ساریاں نوں ہی، ساڈے ساریاں واسطے اک میسج اے کہ اسیں سارے کجھ اپنے اپنے حصے دا ایہو جیہا کجھ کر جائیے کہ اسیں چلے جائیے دنیا توں، لیکن ایہناں روایتاں، ایہناں ریتاں چ، ایہناں پتراں دے، اوہناں پتراں دے شکلاں چ اسیں زندہ رہیے۔ تے اوہدے چ بیسیکلی تے میں سمجھنا کہ اوہناں دے کول اتنا وڈا خزانہ سی لو دا، پیار دا، جیہڑا اوہ ہر بندے نوں اوہ ونڈی جاندے سن، ونڈی جاندے سن، اور اوہدی جیہڑا اوہناں نے اوہ حاصل کیتا سی، اوہدا منبع جیہڑا ہے اوہ آپ صلی اللہ علیہ وسلم سن۔ جس سے ہے بحرِ جامِ انوار کا تلاطم، محبوبِ کبریا کا وہ زیرِ لب تبسم۔ اس عابدِ حرا کی ترتیل و خامشی پر، اس عابدِ حرا کی ترتیل و خامشی پر قرباں ہے سب ترنم، صدقے ہے سب تکلم۔ صلۂ مدح مصطفیٰ چاہوں، یہ نہیں میری طبع کو منظور۔ کیا یہ اعزاز کم ہے میرے لیے کہ نعت خیر الوریٰ پہ ہوں مامور۔ پھر بھی بتقاضائے دیدۂ بے تاب، تجھ سے کچھ نہ کچھ مانگنا ہے ضرور۔ اے میرے خدائے رب کریم و غیور، سوچتا ہوں تجھ سے کیا مانگوں۔ پھر کیا مانگا آپ نے؟ قبر میری بحقِ ختم رسل ہو فراخ و معنبر و پر نور، سائبانِ کرم ہو سر پہ میرے، سرِ میدان حشر یوم نشور، اور آخرت کے سبھی مراحل میں میرے قریب تر ہوں میرے حضور۔ باغ ڈٹھا سلمان ہوراں دا، ہر رکھ بھاگیں بھریا ڈٹھا۔ جس نوں شاناں رب نے دتیاں، اوہ تابا مسکینا ڈٹھا۔ وچ خیالاں پاک نبی نوں ہر تھاں ٹردا پھردا۔ واہ، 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 واہ۔ وچ خیالاں پاک نبی۔ وچ خیالاں پاک نبی نوں ہر تھاں ٹردا پھردا ڈٹھا۔ ہر کوئی اوہناں راہواں اتے صدقے واری جاندا ڈٹھا۔ ڈٹھا ہر پتھر ہاہ بھردا۔ ہائے ہائے۔ ڈٹھا ہر پتھر ہاہ بھردا، ہر ذرہ ساہ لیندا ڈٹھا۔ واہ، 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 کیا منظر کشی ہے۔ ہر تھاویں لو لگی ڈٹھی، ہر تھاویں چن چڑھیا ڈٹھا۔ واہ، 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 واہ۔ گل بات کرن والیاں حفیظ تائب ہوراں نوں مجددِ نعت قرار دیندیاں آکھیا کہ اوہ اچی پدھر دے شاعر ہون دے باوجود اپنے خیال دی اڑان نوں شرعی حکماں دا پابند رکھدے۔ اوہناں دے شعری مجموعے اج عشقِ حقیقی دا پیمانہ منے جاندے نیں۔ جس طرح اوہناں نے اپنے نعت دے وچ اور بالکل اوہنوں نویں انداز دے نال، نویں لفظیات دے نال اور نویں زمانے دے اعتبار دے نال اپنی نعت دے وچ آپ صلی اللہ علیہ وسلم دی شخصیت نوں سمویا۔ اور اج وی اگر ایہہ ہن اسیں سنیاں نیں نعتاں اور جدوں وی اسیں اوہناں دیاں نعتاں سننے آں تے میں سمجھنا کہ بالکل روح سرشار ہو جاندی اے۔ جیہڑی اک سیپریشن اے، اوہ سانوں کہانیاں زیادہ سنن نوں ملدیاں نیں۔ اس دور دے وچ مجید منہاس جیہا بھائی، اوہناں نوں ایہہ وی اللہ تعالیٰ دی اک عطا اے۔ اوہناں دے اس مشن نوں، اس کلام نوں، افکار نوں، طرزِ زیست نوں، اسلوبِ حیات نوں ایہناں نے اگے اوہدا پرچار کیتا، اوہدی تشہیر کیتی اور عجز اور نیازمندی نال کیتی۔ دو تن دفعہ اس طرح ہویا کہ طاہر رضا بخاری صاحب بھل گئے۔ مفتی منیب الرحمن صاحب کتے اوہناں نے پچھیا، خالد مفتی نوں آکھیا سی؟ اور یقین منو، ایہہ نہیں کیتا کہ ایہناں نے اپنے پی اے نوں آکھیا ہووے کہ مینوں فون کرو، ایہہ ڈائریکٹ مینوں فون کر کے آکھیا کہ جناب لے آؤ۔ تے اوہ جیہڑی اک ایہناں چ انسانیت اے کہ جیہڑے اک بیوروکریٹ ہوندیاں ہویاں، ایڈی وڈی سیٹ دے اتے ہوندیاں ہویاں، اوہناں جیہڑا نا کہ کوئی تکبر تے کوئی چیز نہیں۔ میں جناب اوہنوں سلوٹ پیش کرن لئی اج میں نال حفیظ صاحب نال آیا۔ یقیناً ساڈے ساریاں واسطے باعث فخر آ کہ اوہناں نے جو کم کیتا ہے، اوہ یقیناً بہت ہی زیادہ اللہ دے ہاں وی محبوب آ تے اللہ دے بندیاں دے ہاں وی محبوب آ۔ اس موقع اتے جگ دھمے نعت خوان وی موجود سن، جنہاں مجددِ نعت جناب حفیظ تائب ہوراں دا کلام پیش کیتا۔ بے یار تے بے وس دے مددگار تسی او، غم کھادی ہوئی جان دے غمخوار تسی او۔ شوق و نیاز و عجز کے سانچے میں ڈھل گیا۔ یہ کوچۂ حبیب ہے، پلکوں سے جھل گیا۔ مل جاوے جے چج حضوروں، ازلی نور دی جھلک وکھاواں اپنی کل توں چانن لے کے، پلک دے متھے نوں لشکاواں۔ خواب میں در کھلا حضور وسیلہ بنا حضوری کا، خواب میں در کھلا حضوری کا۔ نبی دے در تے جے ہووے رسائی، خیال آوے جدوں سوہنے نبی دا، نہ غم مینوں روے نہ فکر کائی، نہ غم مینوں روے نہ فکر کائی۔ مکیا ہوئے کسے دیاں محتاجیاں سائلاں نے جدوں دا اوہ در ویکھیا، سائلاں نے جدوں دا اوہ در ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ سرور دنیا دی سرکار ہے، رحمت للعالمین سرکار ہے، رحمت للعالمین سرکار ہے۔ حفیظ تائب ہوراں دیاں یاداں عشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی نسبت نیں۔ اوہناں دے چاہیوان جتھے اوہناں دا ذکر کردے نیں، اوتھے اپنے ایمان تے روح نوں وی عشق رسول دی تازگی بخشدے نیں۔ ان کے مولا کے ان پر کروڑوں درود، ان کے مولا کے ان پر کروڑوں درود، ان کے مولا کے ان پر کروڑوں درود، ان کے اصحاب و عترت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم